واهدنا نشكرا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل
إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وقال النبي صلى الله عليه وسلم بعثت لأتمم المكارم الأخلاق لقد من اللہ علی المؤمنین، البتہ تحقیق شان فرمایا ہے اللہ تعالیٰ نے اوپر ایمان والے اندے، اذ بعث فیہم رسول کے بھیجیا ہے انہاں دے اندر رسول، من انفسہم انہاں دیاں جاناں وچوں، یتلو علیہم آیاتہ جو تلاوت کردے نے انہاں تے میریاں آیات، وَيُزَكِّيهِمْ تے انہاں دا تزکیہ نفس کردے نے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ تعلیم دیندے نے انہاں نو کتاب اللہ دی اور حکمت دی، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اور اس تو پہلے او کھلی گمراہی دے اندر سن۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء
جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھی۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت کریمہ با ترجمہ تساں احباب دے پیش خدمت کی تھی، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا چوتھا سپارہ، سورت دا نام سورت آل عمران، سپارے دا نصف، قرآن پاک دی اس آیت اندر اللہ سبحانہ و تعالی نے چار چیزاں دا ذکر خیر فرمایا ہے۔ رسول کریم علیہ السلام دی بعثت دا مقصد قرآن پاک دی یا آیات دی تلاوت اور تزکیہ نفس، کتاب اللہ دے نال اور حکمت دے نال۔ رسول کریم علیہ السلام دے دنیا تے تشریف لان تو پہلے پوری دنیا دے حالات دا اگر جائزہ لیا جائے، سوائے جہالت، بت پرستی، وہم پرستی اور کئیاں معبوداں اور الہاں دا تصور، معاشرے اندر بے غیرتی اور بے حیائی دا عروج، قتل و غارت تے فخر، لڑائیاں جھگڑے صدیاں ہاں صدیاں، سال ہاں سال چلدے رہندے۔ یعنی انج سمجھو دنیا دے اندر ویکھن نو انسان شکلی تصور وچ تے ہے سن، لیکن حقیقت وچ انسانیت انساناں وچ موجود نہیں سی۔ اور اہل عرب انہاں دی مجموعی اعتبار نال حالت اس قدر جہالت، دو آدمی سفر کردے نے، اگر سفر وچ ایک دی سواری گھوڑا اگے گزر گیا تے دوجا اسی گل تے انہوں قتل کر دیندا، تو میرے تو اگے کیوں گزریا؟ دو بھیناں ایک بندہ نکاح وچ رکھدا سی، کثرت سی اہل عرب اندر، ایک عورت نے چار چار نکاح کیتے ہوئے سن۔ رحمت کائنات دی دنیا تے آن تو پہلے، اور بیوہ دی کیفیت، بیوہ دی حالت، اجے شادی نو چند دن ہوئے نے، خاوند فوت ہو گیا ہے، تے اہل عرب مکے دے بدو انہاں دی کیفیت اور حالت یہ سی کہ اس عورت نو ایک کمرے وچ بند کر دیندے سن، نہ او دے نال کوئی کلام کردا ہے، بغیر نمک دے کھانا دیندے، انہوں نہان واسطے پانی نہیں دیتا جاندا، اور او دے نال کوئی ہم کلام نہیں ہوندا، ملاقات کوئی نہیں۔ تے انہوں جس وقت
کمرے دے اندر بند کیتا جاندہ، کوئی کلام نہ کردا، تے کچھ عرصہ گزر جاندہ، جسم تے اینی میل کچیل جمع ہو جاندی، کبوتر نما ایک جانور لیندے، لے کے اس عورت دے وجود نال ٹچ کر دے، اور او جیڑا کبوتر جانور ہے او زہریلے پن دی وجہ تو تڑفن لگ پیندا، تڑپ تڑپ کے مر جاندا۔ اہل عرب سمجھ دے کہ ہن اے دی عدت پوری ہو گئی ہے، لہذا اینوں اس کمرے چوں باہر کڈنا چاہیدا ہے۔ اونوں کمرے چوں باہر کڈ دے، اونوں ایک اونٹ اتے بٹھاندے، او دی جھولی وچ مینگنیاں پاندے اونٹ اور بکریاں دیاں، اور انہوں پورے شہر دا چکر لگواندے، جتھے چار بندے رل کے بیٹھے ہوندے، اے عورت مینگنیاں دی مٹھ لے کے اونا تے سٹ دی، او مکے دے بدو تے جاہل سمجھ دے کہ اے عورت دی عدت پوری ہوئی ہے، لہذا ہن اینوں جیدہ دل کر دے نکاح دا پیغام بھیجے تے نکاح کر لوے۔ حضرات، اس قدر جہالت اللہ ذوالجلال والی کرام دی قسم جڑی تصور تو باہر ہے، اور میرے رب نو ترس آیا اس گئے گزرے معاشرے ہوتے۔ ہر معاشرہ کوئی ایسا ہے جیڑا آندا ہے عزیر اللہ دا بیٹا ہے، کوئی ایسا ہے آندا ہے عیسیٰ اللہ دا بیٹا ہے، کوئی آندا نہیں اللہ تیناں وچوں تیسرا ہے، کوئی جناب پتھراں دی پوجا کردا ہے، کوئی حجراں دی، کوئی شجراں دی، کوئی انسانی وجود دی پوجا کردا ہے۔ ایسی عجیب قسم دی اندھیری اور کالی رات چھائی ہوئی ہے کہ سمجھ نہیں آ رہی بننا کی ہے، حالات کیسے بننے نے، اور میرے رب نو اپنے بندیاں تے اے ترس آیا کہ انسان کیسے نے۔ قرآن پاک نے نقشہ بیان فرمایا ہے، ذرا غور فرمایا جے۔ اللہ ذوالجلال فرماندے نے لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يَسْمَعُونَ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ، فرمایا کائنات دے لوگو لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا، اساں انہاں نو دماغ تے دل دیتا ہے لیکن او دے نال سوچ دے نہیں سن، اساں اکھاں دتیاں نے انہاں نال حق نو پہچان دے نہیں سن، اساں کن دیتے نے حق دی آواز کن وچ پین نہیں سن دیندے، اور اللہ فرماندے نے اولائک کل انعام، فرمایا اے ڈنگراں دی مانند سن، اے چار پایاں دی طرح سن، اگے فرمایا بل ہم ازل، بلکہ اے تے ڈنگراں نالوں بھی بدتر تے گئے گزرے سن۔ اللہ وجہ فرمایا اولائک هم الغافلون، اس واسطے کہ غفلت دی زندگی گزار رہے سن، حق تے پردہ پیا ہویا، حق نو سمجھ نہیں سکے، اور میرے اللہ پھر اے گل اونج بھی کر دین تے اللہ دی گل تے ویسے ہی پکی ہے، لیکن میرے رب فرماندے نے لقد من اللہ علی المؤمنین۔ غور کریا جے، اللہ فرماندے نے لقد، جڑے عربی دے طالب علم نے نا او صرف ناو دے قاعدے کلیے نو سمجھدے نے جاندے نے، اللہ ذوالجلال والی کرام اے جڑا کاف تو پہلا لام ہوندا ہے لقد، اے جڑا لام کاف تو پہلا قسم دا معنی ہوندا ہے، لقد من اللہ علی المؤمنین، اللہ فرماندے نے مینوں قسم ہے تواڈا رب ہوندے اے ایمان والیو میں تواڈے تے احسان کیتا ہے۔ کی کیتا ہے؟
احسان کیتا ہے اللہ اکھاں دیتیاں نے اے بھی تے تیرا احسان ہی ہے سنن نو کان دیتے نے اللہ اے بھی تے تیرا احسان ہی ہے سوچن نو دماغ دیتا ہی اے بھی تیرا احسان ہی ہے اللہ کیتے کھان نو طرح طرح دیاں نعمتاں دیتیاں نے اللہ اے بھی تے تیرا احسان ہے اللہ تیرے احسان اینے نے ساڈی زندگی دے ساہ مک سکدے نے پر تیرے احسان گنن وچ نہیں آ سکدے انتا ادو نعمت اللہ لا تحصوها اللہ فرماندے نے میرے احسان نو گنن لگ جاؤ تسے گن نہیں جے سکدے اینے میرے احسان نے احسان ہے کنے نے سادے لفظ سن لیا جے آ تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے آ میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے اوے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے تے کاؤ تے پیندیا تریل تیرے واسطے اوے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دے لال جیا رسول تیرے واسطے اوے کروڑاں نالوں چنگائی احسان کردگار دا پھر او دا بندیا تو شکر نہیں گزار دا اللہ دے اینے احسان گن نہیں سکدے پر سارے احسان ایک پاسے اللہ اینے تیرے احسان آواز آندی ہے اے میرے بندیا جیڑا اکھاں والا احسان ہے اے تے میں عیسائیاں تے بھی کیتا ہے اے کناں والا احسان میں یہودیاں تے بھی کیتا ہے اے دماغ والا احسان غیر مسلمان تے بھی کیتا ہے میں احسان اے ساریاں تے کیتے نے تے اللہ ساڈے تے کیڑا انوکھا احسان ہے جیڑا قسم اٹھا کے کہہ رہے ہو اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین فرمایا اے احسان جیڑا میں ایمان والیاں تے کیتا ہے اپنے مومن بندیاں تے کیتا ہے اللہ احسان کیڑا ہے اللہ فرماندے نے فرمایا وَبْعَثَ فِيهِمْ رَسُولًا میں انہاں دے وچوں انہاں دی برادری دا انہاں دے قبیلے دا انہاں دا لگدا لینا کسے دا بھانجا لگدا ہے کسے دا بھائی لگدا ہے کسے دا چچا ہے کسے دا بھتیجا ہے فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم انہاں دیاں جاناں وچوں میں ایک رسول مبعوث فرمایا ہے فرمایا اس رسول دی ڈیوٹی لائی ہے یتلو علیہم آیاتہ ڈیوٹی پیغمبر دی اے کہ اللہ دے قرآن دیاں آیتاں دی تلاوت کرنی ہے رب دے قرآن دے احکامات نو سمجھانا ہے اللہ ذوالجلال آسمان تو جو پیغام نازل فرمایا ہے تے نال تاقید فرمائی ہے اللہ فرماندے نے فاستمسک بالذی اوحی الیک انکا علی صراط مستقیم اللہ فرماندے نے سونیا جیڑی وہی میرے والوں تو آڈے تے آ جائے فرمایا پیاریا اس وہی دے مطابق تو ساں بات فرمانا ہے اے دے مطابق تو ساں زندگی گزارنی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دا اے پیغام سنا رہے ہیں فرمایا سونیا طریقہ دیکھے آجے یتلو علیہم آیاتہ
इन्हां ते मेरियां ऐतां तिलावत करे आजे। ये बड़े जाहिल ने, ये बड़े गंवार ने, ये बड़े अनपढ़ ने, ये बड़े अजड ने ते गए गुजरे ने। ते सोनिया एक गल याद रखे आजे, फला तसुब्बुल लज़ीना यदऊना मिन दूनिल्लाह फयसुब्बुल्लाह अदवम बिगैर इल्म। अल्लाह फरमाते ने ऐ मेरे प्यारे इन्हां दे झूठियां रब्बां नू गाल ना कढ़िया जे। अल्लाह अल्लाह इन्हां दे लात मनात उज़्ज़ा नू गाल ना कढ़िया जे। हालां अल्लाह जुल जलाल दी कसम है, मेरे पाक नबी जैसा अल्लाह ने पकीज़ा बंदा दुनिया च बनाया ही कोई नहीं, क़यामत तक मेरे मुर्शद वर्गा आना ही कोई नहीं। लेकिन अल्लाह एहतियातन मेरे पाक नबी नू समझा रहे ने, सोनिया काला ना पै जाई, इन्हां दियां मबूदां नू गाल नहीं कढ़नी। फरमाया जे तुसी इन्हां दे मबूदां नू गाल कढ़ोगे, इस जिद विच आके तुहाडे सच्चे रब नू बुरा आखणगे, मंदा कहन लग पैणगे। ते सोनिया याद रखिया जे उदऊ इला सबील रब्बिका बिल हिकमत वल मौइज़तिल हसना। ए मेरे प्यारिया इन्हां नू हिकमत नाल, समझदारी नाल, तनाई नाल मेरा पैगाम दिया जे। कुरानी आयात हिकमत नाल समझाया जे। ते जदों तुसा मेरा पैगाम देना फिर डरना नहीं, घबराना नहीं, परेशान नहीं होना। ते फिर तुसा करना की है, या अय्युहर रसूल बल्लिग मा उनज़िला इलैका मिर रब्बिक फ़इन लम तफ़अल फ़मा बल्लग़ता रिसालतहु वल्लाहु यासिमुका मिनन्नास। फरमाया जेड़ा पैगाम ते वही मेरे वल्लों आ जाए, सोनिया ओ पैगाम सुनान विच सुस्ती ते कमी ना करे। ते जदों तुसा मेरा पैगाम देना है ना, इन्ना तुहाडा मत्था नहीं चुमना, इन्ना तुहानू सादिक नहीं आखना, इन्ना अमानतदार नहीं आखना। जदों तुसा अल्लाह दी वहदानियत दा पैगाम सुनाना है, इन्ना सोनिया तेनू जादूगर भी कहना है, इन्ना तेनू मजनून दे ताने देने ने, इन्ना पागल होण दियां गल्लां करनियां ने। ते सोनिया काले ना पै जाया जे। अल्लाह फिर मैं की करना है, अल्लाह फरमांदे ने फसबिर कमा सबारा उलुल अज़्म मिनर रुसुल फला तस्ताजिल लहुम। ए मेरे प्यारे जिमें पहले नबी सबर कर दे गए ने, तुसा भी सबर ही करना है, ते जल्दी ना करे आजे। ए बुनियादी मकासद तबलीग दे सारे ही समझा देते ने, ते मेरे अल्लाह तबलीग दा मकसद समझा के दुनिया में भेज देता है। और मेरे पैगंबर अलैहिस्सलाम दे आन तो पहले कोई लात अगे सिर झुका रहा है, कोई मनात अगे सिर पे झुकांदा है। और मेरे पाक नबी अलैहिस्सलाम दे आन दे पहले हालात की ने, वा इन कानू मिन कबलो लफी ज़लालिम मुबीन। अल्लाह फरमाते ने सोनिया खुली गुमराही, यानी गुमराही दी आखिरी हद उथों तक पहुंच चुके सन। ए मेरे प्यारे
میں ضرورت سمجھیے کہ انہاں نو سمجھان واسطے کوئی حوصلے مند عقل مند سمجھدار حکمت تنائی دوا تنائی والا ایسا ہونا چاہیے۔ یہ زمانہ جیڑا یہ جناب جہلیت دا زمانہ ہے، اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس جہلیت دے دور اندر مکے اندر تشریف لائے، اور میرے آقا آئے تے پھر اے جڑا زمانہ ہے کیسا بن گیا ہے۔ فرمائے میرے آقا دے آم دے بعد، آقا دی محنت دے بعد نتیجہ کی نکلے ہے۔ آقا فرماندے نے خیر و کرونی کرنی کو سبحان اللہ۔ آقا فرماندے نے کائنات دے لوگو سارے نبیاں دے زمانے چوں محمد پاک دا زمانہ سب تو بہتر ہے، سب تو بدتر یہ گزرے جاہل گنوار انسان نہیں جناب، اے جنوراں تو گئے گزرے نے، پر میرے آقا دی چند دن دی محنت نال انقلاب آیا ہے۔ اے 22-23 سال دا عرصہ میرے آقا دی محنت جے تے میرے آقا دے آم تو پہلے فرمایا پہلے جاہل نے آقا آئے نے تے ہن خیر و کرونی کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم۔ آقا فرماندے نے میرا زمانہ ساریاں زمانیاں تو بہتر ہے، پھر میرے تو بعد صحابہ دا زمانہ ساریاں تو بہتر ہے، پھر تابعین دا زمانہ سب تو بہتر ہے۔ اے جیڑا قرون جاہلیہ سی نا اے خیر القرون وچ بدل گیا ہے۔ وجہ کیا ہے کہ جیڑی ڈیوٹی میرے اللہ نے لائی ہے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا گمراہی دی زندگی گزارن والے اللہ دے پاک نبی دی محنت نال اے خیر القرون وچ آ گئے نے تے جناب میرے آقا دے آن تو پہلے انہاں دنیا دی حالت اے وے اللہ دی یاد تو غافل نے، اللہ دے ذکر دی بجائے اپنے کنبے قبیلے دا ذکر کثرت نال کر دے، اپنے پیو دادے دا ذکر کر کے وڈیائی کر دے۔ میرا باپ دادا بڑا دولت مند، میرا باپ دادا بڑا بہادر، اینے قبیلے انہیں قتل کر چڑھے، ایک گناہاں تے اترام دے رہندے اللہ والے آم۔ پھر میرے رب تعالیٰ نے فرمایا حتیٰ کہ بیت اللہ دا طواف کردیاں بجائے اللہ دا ذکر کرن دے، بجائے اللہ دے احکامات نو سمجھن دے، اپنے وڈیاں دے ذکر کر دے، اپنے ماپیاں دا ذکر کر دے۔ قرآن اندے فَاذْكُرُوا اللَّهَ كَذِكْرِكُمْ آبَاءَكُمْ۔ اللہ فرماندے نے تانوں چاہیے جنہ ذکر اپنے ماپیاں دا کر دے کم از کم اللہ دا اینا دی کریا کرو۔ اللہ فرماندے نے اینا ذکر تے رب دا کریا کرو جنہ اپنے وڈیاں دا کر دے ہو۔ تسی عبادت بھی ایک اللہ دی نہیں کر دے تے جے بیت اللہ وچ اوندے ہو تے پھر بھی ایک اللہ دا ذکر نہیں کر دے۔ اللہ والیا اللہ ذوالجلال نے دوجے مقام تے نقشہ بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے لا یذکرون اللہ الا قلیلا۔ او اللہ دا
دا ذکر تھوڑا تھوڑا ہی کرتے سن، زیادہ اللہ دا ذکر نہیں سن کرتے۔ اور پھر میرے پاک نبی دنیا تے تشریف لے آئے، آقا نے قرآنی آیات دے ذریعے انہاں دا تزکیہ فرمایا، انہاں نو احادیث سنائیاں۔ میرے پاک نبی نے حکمت عملی نال انہاں نو اللہ دا دین سنایا، اور ایسا انہاں دا تزکیہ نفس فرمایا، حتیٰ کہ پھر ایک کم پہلا بیت اللہ وچ بھی اللہ دا ذکر گھٹے تے ماپیاں دا زیادہ ہے۔ ہن کوئی سوداگر ہے، کوئی دکاندار ہے، کوئی بندہ ماڑا ہے، کوئی جناب مزدور ہے، جو بھی کرن ڈیا ہے، میرے پاک نبی دی محنت دا نتیجہ قرآن نے نقشہ بیان فرمایا ہے۔ پارہ 18واں جے سورت نور ہے، اللہ فرماندے نے رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ۔ اللہ فرماندے نے میرے نبی دی آمد دے بعد، میرے نبی دی محنت دے بعد کر دے کی نے یہ کم کرن ڈے نے، اذان ہو گئی ہے، کام دی پرواہ کوئی نہیں، دکان کرتے نے اذان مل گئی ہے، اپنی دکان دی پرواہ نہیں، اپنے مہمانہ دا کوئی خیال نہیں، اللہ دی یاد وچ ایسے مگن ہو گئے نے۔ اللہ والے ہم پتہ اے لگدا ہے کہ میرے رب نے انہاں لوگاں نو میرے نبی نو بھیجیا تے محنت آقا کیتی ہے، تے پھر ہن اگے تے بیت اللہ وچ بھی ماپیاں دا ذکر، اپنی عبادت وچ بھی ماپیاں دا ذکر، تے ہن کی کر دینے؟ اللہ فرماندے نے فَذْكُرُ اللَّهَ قِيَامًا وَقُعُودًا وَعَلَى جُنُوبِهِمْ وَيَتَفَكَّرُونَ مَا فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ رَبَّنَا مَا خَلَقْتَ هَذَا بَاطِلًا سُبْحَانَكَ فَقِنَا عَذَابَ النَّارِ۔ اللہ فرماندے نے میرے پاک نبی دی آمد دے بعد، میرے نبی دی محنت دے بعد، آقا دے تزکیہ نفس کرم دے بعد انج دے ہو گئے نے ہن بیٹھے بھی اللہ دا ذکر، کھلوتے بھی اللہ دا ذکر، لمے پے بھی اللہ دا ذکر، تے اللہ دیاں نشانیاں تے غور کر دینے تے نالم دینے ربنا ما خلقتا ھذا باطلا، اللہ تو جو بھی پیدا کیتا ہے فضول نہیں بنایا، فاقینا عذاب النار۔ تے عرشاں والے ساڈے تے مہربانی فرما کے اللہ سونیا سانو جہنم دے عذاب تو محفوظ فرما لے، اچھی آمین کہہ دیا۔ میرے نبی نے ایک ایک فرد تے محنت فرمائی تے اسی آپس وچ لڑائیاں اج تک اسی اے نہیں سمجھ سکے اسی مسلمان کیسے ہیں۔ ساڈے آپس دے اختلافات غیر مسلم نو ساڈے تو متنفر کری آوندے نے، مسلمان تے ہیں جویں نبی پاک دے آن تو پہلو انسان تے ہے سن پر انہاں وچ انسانیت نہیں سی، ایویں اسی مسلمان تے ہیں پر ساڈے اسلام کوئی نہیں۔ میرے بھائی بڑے دکھ دی گل ہے، اللہ دی قسم ہے جڑے صحابہ ایمان والے اللہ انہاں نو مخاطب ہو کے کہندے نے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو آمنو، اے ایمان والے ہو تسی بھی ایمان لے آؤ۔ جڑے پہلے ہی ایمان والے نے انہاں کی لے ہونا ہے، اللہ تاکید کر رہے نے سستی نہ کرے آجے، جڑا ایمان لے آئے ہو اے دے مطابق عمل کر کے زندگی گزارے آجے۔ ان دیکھے آجے آمینہ دے لال اجے دنیا تے نہیں آئے تے میرے پاک نبی علیہ السلام دے آن تو پہلے جدوں کلے اللہ دا ذکر کیتا جاندہ ہے تے جڑے مشرکین مکہ سن آندے سن دل سڑ گیا محمد صلی اللہ علیہ وسلم،
ਸਾਡਾ ਦਿਲ ਸੜ ਗਿਆ, ਤੂੰ ਕੱਲੇ ਰੱਬ ਦੀ ਗੱਲ ਕਰਨਾ ਹੈ। ਇਹ ਕੱਲਾ ਰੱਬ ਸਾਰਾ ਨਿਜ਼ਾਮ ਨਹੀਂ ਚਲਾ ਸਕਦਾ। ਸਾਡਾ ਦਿਲ ਨਾ ਸਾੜਿਆ ਕਰ। ਤੇ ਜਦੋਂ ਲਾਤ ਉਜ਼ਾ ਤੇ ਦੂਜਿਆਂ ਦੀ ਗੱਲ ਕਰਦੇ ਤੇ ਕੱਛਾਂ ਮਾਰਦੇ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ, ਆਂਦੇ ਵੇਖੋ ਨਾ ਵਲੀਆਂ ਨੂੰ ਤੇ ਮੰਨਦਾ ਨਾ। ਤੇ ਜੇ ਆਂਦੇ ਇਹ ਕੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਅਪਣਾਓ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਪੱਥਰ ਮਾਰ ਦੇ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਅੱਲਾ ਦੇ ਸਿਵਾ ਕੋਈ ਕੁਝ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਆਕਾ ਨੂੰ ਪਾਗਲ ਮਾਜ਼ੱਲਾ ਆਂਦੇ, دیوانہ آندے، مکیوں کڈن دے کڈ دیتا۔ میرے آقا نو تائوے پتھر مارے۔ میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکر ہلائی۔ یہودی عیسائی ایرانی ترانی مکی ہاشمی ہندی چینی ملائی، بنے سارے دشمن لہو دے پیاسے۔ کہ کس گل تو میرے آقا دے مخالف ہوئے نے؟ آقا نے کسے دی گاں کھولی ہے، کسے دی چوری کیتی ہے، کسے دا نقصان کیتا ہے؟ نا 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 نا۔ آندے نے گل اے وے اے محمد ایک رب دی گل کردا ہے۔ آندے نے اے ساڈے معبودان دا بے ادب جمع ہے، اے لئی پھر دا ایکو خدا دی خدائی۔ اللہ والیا میرے پاک نبی علیہ السلام دنیا تے نہیں آئے تے آندے نے ایک رب دا ذکر سن کے ساڈا دل سڑ جاندا ہے۔ آج بھی کسے مشرک اگے اللہ دی توحید دا ذکر کر کے ویکھ لو، آکھے گا انہیں تے سینہ ہی ساڑ دیتا ہے، ایڈی سختی ہے دین وچ۔ تے جے تجھیاں بزرگان دا نال ذکر کرو، آندے ویکھو گل تے ہوئی نا، ولیاں نو بھی مندا جے۔ تے نہیں تے آندے نے ولیاں دا گستاخ ہے، آندے نے فلانا کچھ نہیں کر سکدا، فلانا کرنی والا نہیں، ایک اللہ ہی سب کوئی کردا ہے۔ میں نہیں جے آکھیا، قرآن سن لو، اللہ فرماندے نے وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ۔ اللہ فرماندے نے سونیا جدوں تسی کلے اللہ دا ذکر کردے ہو تے میرے پیارے انہاں دا دل تنگ پہ جاندا ہے، سوڑے پہ جاندے نے، پریشان ہو جاندے۔ تے فرمایا وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ، تے جدوں اللہ تو علاوہ لات دا، منات دا، عزا دا، فرمایا حبل دا تسی ذکر کر دے ہو، اِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ، خوش ہوندے نے۔ آندے ویکھو محمد نے گل کڈی چنگی۔ اللہ دی توحید نہ اس وقت دے مشرک نو چنگی لگی ہے تے نہ اج دے نو لگ دیئے، نہ قیامت تک دے آن والے مشرک نو اللہ دی توحید چنگی لگنی ہے۔ مشرک ہزار گال کڈے، انہوں ایک دفعہ مشرک کہہ دیو، ہزار گال دا ایکو ہی جواب۔ اس واسطے میرے سونیا میں دسے ریاساں، اللہ فرماندے نے فرمایا یاتلو علیہم، اللہ نے کڈا سونا انتخاب فرمایا۔ پیارے نبی اونا دے وچوں آئے، انتخاب کڈا پیارا، پھر اللہ نے ڈیوٹی بڑی کمال لائیے، پھر نصاب بڑا ودیا دیتا ہے۔ فرمایا پیارے یتلو علیہم آیات ہی، تو سا میرا قرآن پڑھ کے سنانا ہے۔ کی پڑھنا ہے؟ اچھی پڑھو، کی پڑھنا ہے؟
قرآن پڑھ کے سنانے، دوڑے نہیں سنانے، گالیاں نہیں دینیاں، ڈرامے دیاں گلاں نہیں دسنیاں، کسے کہانیاں نہیں سنانیاں۔ ایمان نہ دسیا جے ڈیوٹی کی ہے یتلو علیہم آیات ہی، سونیاں میرا قرآن پڑھ کے سناؤ گے ہوئے گا کی؟ فرمایا وَيُزَكِّيهِمْ، انہاں دے نفس پاک ہو جان گے، انہاں دے دل صاف ہو جان گے، انہاں دے دلاں دا زنگ اتر جائے گا، انہاں دے دلاں جو شرک نکل جائے گا، انہاں دے دلاں توحید دی محبت آ جائے گی۔ اللہ والیا کل دور نہ چلی جائے، میرے پاک نبی علیہ السلام دنیا تے تشریف لے آئے تے حالت بدل گئی۔ میرے پاک نبی علیہ السلام نے میرے آقا دنیا تے نہیں آئے تے ایک گمراہی دی زندگی گزار رہنے، تے میرے پاک نبی آئے انہاں تے محنت فرمائی، تے اے جڑے کموار تے گئے گزرے تے اجڑ تے ان پڑھ سن تے جڑے بدو تے جاہل سن، میرے آقا نے محنت فرمائی، اللہ نے انہاں نو ایمان دی دولت نال مزین فرما دیتا، تے انج دے پاک ہوئے، انج دے دل پاک ہو گئے، حتیٰ کہ میرے اللہ نے پھر قیامت تک دے آن والے انو اے پیغام دے دیتا۔ اللہ فرمان دے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، کائنات دے لوگو اگر تساں کسے نو معیار ایمان بنانا ہے تے اے جنہ دی تربیت میرے نبی نے فرمائی ہے انہاں نو معیار ایمان بنایا جے، فرمایا پھر تسی ہدایت والے ہو جاؤ گے۔ جیڑے اجڑ تے گئے گزرے سن میرے سونے نبی دی محنت نال معیار ایمان بن گئے نے۔ اللہ فرمان دے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، فرمایا اگر ایمان چاندے ہو تے انہاں ورگا ایمان لے آؤ پھر ہدایت یافتہ ہو جاؤ گے۔ اور حدیث وچ لفظ بھی غور نہ سنیا جے، آقا فرمان دے نے الصحابی کالنجوم، فرمایا میرے سارے صحابہ ستاریاں دی مانند نے، سارے صحابہ آسمان دے ستاریاں دی مانند نے، تے نال فرمایا بے ائیے ہو مقتدیتم محتدیتم، فرمایا اس سارے دے سارے جڑے نے انہاں دی تابعداری کرو۔ کی کرو؟ نبی پاک کہہ رہے ہیں صحابہ دی تابعداری کرو۔ میرے آقا فرماتے نے کیوں؟ محتدی تمہیں ہدایت والے نے، ایک ہی نے ہدایت یافتہ نے میرے نبی دے صحابہ۔ اللہ قرآن میں چاندے نے ہدایت چاندے ہو تے میرے نبی دے صحابہ ورگے ایمان لے آؤ۔ نبی پاک فرماندے نے میرے صحابہ سارے آسمان دے ستاریاں دی طرح نے، اور فرمایا سارے ہدایت یافتہ نے، انہاں دی پیروی کرو۔ میرے پاک نبی علیہ السلام نے کائنات دے لوگاں دا اس قدر تزکیہ فرمایا ہے، اور اللہ والیا ذرا غور فرمانا، توجہ فرمانا، میرے پاک نبی دے آن تو پہلے حالات ہن مرشد آئے، ایک اہل دل نے گل بڑی کمال کی تھی، سبحان اللہ کو تو انمو دا پیغام سناؤ، پھر کہو سبحان اللہ۔ شاعر آندہ ہے مکے چن چڑھیا جگ لو ہوئی، چن کون محمد، اچھی کہو صلی اللہ علیہ وسلم۔ میں نے جے آندہ شاعر نے نہیں، قرآن اے آکھیا قرآن آندہ ہے۔ اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔
اللہ والیا اس واسطے شاعر آندا مکے چن چڑھیا جگ لو ہوئی مکے چن چڑھیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات مکان نہ آیا تے بھلیاں ہویاں جاندیاں رایاں نو تے گلی باغ بہشت وخان آیا تے گوتے کھا رہے سن جو پہرے ظلمات اندر ہاتھ پا شفقت بننے لاؤں نہ آیا تے منو دیو مبارکاں آن کے تے ساڈی ونڈ حبیب خدا آیا میرے مرشد دنیا تے آئے نے تے انقلاب ہی انقلاب آ گیا ہے اللہ ذوالجلال فرماندے نے سونیا تو دنیا تے نہیں سے آیا تیرے آن تو پہلے اینا گناہ کر کر کے زنا کر کر کے ڈاکے مار مار کے قتل کر کر کے چوریاں کر کر کے ظلم زیادتیاں کر کر کے حالت نہ دی کی بن گئی ہے فرمایا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فرمایا اس سارے دے سارے جہنم دے گڑے دے کنارے تک پہنچ گئے سن جہنم دے گڑے دے کنارے تک پہنچ گئے سن تے میرے پیاریا تسی دنیا تے آئے اللہ نے اینا تے مہربانی فرمائی فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اِخْوَانًا فرمایا پھر آپس اندر اسلام دی دولت نال بھائی بھائی بن جاندے نے تے جس ویلے میرے نبی نے محنت فرمائی فرمایا ہن میرے آقا دے آن دے بعد کی ہو گیا ہے فرمایا لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا فرمایا نبی پاک دی محنت دے بعد ہمیشہ واسطے جنتی بن گئے ہمیشہ لی جنت دے ٹکٹ انہاں نو اللہ نے عطا کر دیتے نے تے فرمایا سونیا نتیجہ کیے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ واقعی سمجھو ذرا دماغ دل ناڑ اللہ دا کتنا بڑا ساڑے تے احسان ہویا ہے جے میرے پاک نبی نہ دنیا تے آندے کیڑی گمراہی وچ اسی چلے جاندے ماواں بہناں نال برائی وقت دے نال کوئی شعور نہیں عقل نہیں سمجھ نہیں سوچ نہیں اس دے نالو تے ڈنگران دی سوچ زیادہ سی تے میرے پاک نبی علیہ السلام دنیا تے آئے تے اللہ نے نصاب بڑا سونا دیتا ہے فرمایا یتلو علیہم آیات ہی تو ساں قرآن دیاں تلاوتاں کرنیاں نے وایو زکیہم انہاں نو پاک کرنا ہے تے وایو علم ہم الکتاب والحکمہ تو سائنہ نو کتاب و حکمت دی دعوت دینی ہے کیونکہ اے تے گمراہ سان تو انو اساں ہدایت یافتہ بنا کے کلے اس واسطے دوست بھائیو میرے مرشد نو اللہ دا احسان جانو اور پیارے نبی دی تعلیمات نو زندگی دا حصہ بناؤ اپنی اولاداں نو سیرت مصطفیٰ پڑھاؤ اور اپنی اولاداں نو سنت دے مطابق زندگیاں گزارن دی تلقین کرو اور یارو 5 وقت دی نماز قرآن دی تلاوت سنت دے مطابق داڑھی اور رون نہ آئے رون والا منہ تے بناؤ عمل تے ساڑھے اگئی انج دے نے اور وضع قطع تے مسلمانہ لی بناؤ تاکہ اللہ ساڑھی وضع قطعی وے کے پاک نبی دا امدی سمجھ کے ساڑھے تے رحم فرما دے
اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔